بھارت دے زیر تسلط جموں کشمیر دنیا دا او واحد خطہ ہے جتھے غاصب بھارتی فوج دی طرفوں انسانی حقوق دی بدترین خلاف ورزیاں جاری ہیں۔ ایک پاسے بے گناہ حریت پسنداں دی قتل و غارت گری، چھاپے، محاصرے، تشدد، گھراں دی تباہی، عزت ماں ماواں پیڑاں دی چادر سمیت دی پامالی، اور دوے پاسے بے گناہ نوجواناں اور قائدین حریت کو پکڑ کے پسے دیوار زنداں کیتا جا رہا ہے۔ انہاں اتے بھارت دے لاتعداد بندی خانہ بچ تاریخ دا بدترین تشدد کیتا جا رہا ہے۔ حال ہی وچ پلوامہ اور شوپیاں ضلع وچ پرتشدد فوجی کاروائیاں وچ 7 کشمیری نوجوان بھارتی گولیاں دا نشانہ بن گئے۔ بھارت دے زیر قبضہ جموں کشمیر وچ جنوری 1989 تھی کین کے ہونا تک بھارتی فوجیاں دے ذریعے 95,758 بندے جان تھی ہاتھ تو بیٹھے۔ مودی دی زیر قیادت فسطائی بھارتی حکومت سن معصوم کشمیریوں دے خلاف درندگی دے سارے ریکارڈ توڑ دیتے ہیں۔ کشمیر کو عملاً زندہ جہنم بنا کے رکھ دیتا ہے۔ بھارت سارا درندگی دا کھیڈ اس واسطے کھیڈ رہا ہے تاکہ ریاست کے لوگ خوفزدہ ہو کے اپنے بنیادی اور پیدائشی حق کے خود ارادیت تھی دستبردار ہو جلن۔ لیکن یہ بھارتی ہندو انتہا پسند حکومت دی پول ہے، وہ کشمیری غیور آزادی پسند لوکاں دے عزم کو کسی بھی صورت وچ توڑ نہیں سکتے۔ بھارت دے ظلم و جبر دی وجہ نال جتھے کشمیری قوم دے حوصلے اور اچے ہوئے اوتھے انہاں دے دلاں وچ بھارت دی نفرت وچ مچ وادا ہویا ہے، اور نال ہی نال انہاں وچ انتقامی جذبہ بھی بدیا ہے۔ ضرورت اس امر دی ہے کہ عالمی برادری بھارت دی طرفوں کشمیر وچ ہونا والی انسانی حقوق دی بدترین خلاف ورزیاں کو روکنا واسطے فوری اقدامات کرن تاکہ انسانیت دی تذلیل دا سلسلہ ختم ہو سکے۔